خدا دی قسم، خوشامد نہیں، انہاں بندے آکھنا بھئی ایہہ اوہدا استاد اے استاد۔ شہر جتنے بیٹھے نیں، ہک ثمر بھروانہ داد دے رہیا، باقی سارے گلاں کر رہے نیں۔ جدوں شہراں نہیں داد دینی، عوام دا کوئی بندہ داد نہ دیسی۔ منیا یار، اسی ول سکھدے ونیا، سانوں شعر لکھن دا نہیں ول آمدا کم سے کم۔ استاد جی، آخری دوہڑا تہاڈی خدمت رکھیندے نہ چھوڑوں کہ پہلوں بختاں چھڈیا، مڑ لگدے چھڈ گئے۔ سائیں، پہلوں بختاں چھڈیا، بھائی نسیم رائل صاحب مہربانی۔ پہلوں بختاں چھڈیا، مڑ لگدے چھڈ گئے۔ سنگ توڑ نبھایا غربت، او کنڈ مگر کھلو کے بھیڑ دے وچ میرا مان ودھایا غربت۔ تے جیہڑا بخت اچ میں بندہ کر نہیں موں سکیا، مرشد یاسین صاحب، جیہڑا بخت اچ میں بندہ کر نہیں موں سکیا، او راج کرایا غربت۔ کیوں لوگ اعتراض عادل کریندے، مینوں شاہ سدوایا۔ بھائی ارشاد میرا وڈا بھرا ہے، انشاءاللہ۔ میرے 12، 13 سال ہو گئے مشاعرے پڑھدیاں۔ جی، او جی لسٹ 8 تاریخ نوں سیداں بنا چھڈی، واللہ با خدا، او جی لسٹ کدے نہیں بننی، جیہدے وچ مہر قاسم، 12 تاریخ ہے جی، دولت والا پیر خیر شاہ، قاسم کلوآنہ، مہر جعفر انجم جٹیانہ، مہر الطاف صاحب، بھائی عاقب صاحب، مندن رشید دی حاضری اور تہاڈے دلاں دی دھڑکن سمرن شہزادی، کاوش تمیمی، سٹیج سیکرٹری حسن شراز بٹو صاحب، بٹو صاحب اور آمن ایتھے۔ نہیں، نہیں۔ جی، ساتھے ہک دا الزام لگا ہویا ہے۔ میں اپنے بھرا نوں ہک دوہڑا سنا کے کہ کسے ویلے من توں نہیں لاہندا، کیتا او کوئی ساہن عادل۔ واہ واہ۔ کسے ویلے من توں نہیں لاہندا، کیتا او کوئی ساہن عادل۔ اکھیں میریاں لے کے ویکھ تے سہی، من بھاونا چون عادل۔ اونوں فخر غرور دی عادت نہیں، نیویں رکھدا دھون عادل۔ جدا توں اونوں ویکھیا پرکھیا نہیں، تینوں کی پتہ کون۔ گل انج ہے۔ آ شمرا دے ناں 100 روپے۔ تیری کی لگدی ہے؟ جی، بسم اللہ۔ اے پیر بھائی بندہ ہوندے کول آپ لئی۔ جی، کہ سجناں دے باجھوں زندگی دے تھوڑے پدھ وی واڈھے لگدے ہن۔ ہسڑاں دے نال عادل میاں ہر موڑ تے آڈھے لگدے ہن۔ بندہ اتوں اتوں بھاویں ہسدا رہے، پتے دل نوں ڈاڈھے لگدے ہن۔ بابر سگلا، چنگے سجن تاں کچ دے وانگ ہوندے ہن، کنا کچ نوں گاڈھے لگدے ہن۔ آ پچھلیوں تہانوں ہن میں، تسی ہنے بول پونا ہے کہ تیرا ہر لگدا تیرے شہر اچ رہندا ہے، میں تاں فقط عادل بیگانہ۔ نواں دوہڑا بھائی ارشاد لکھیا ہے۔ تیرا ہر لگدا تیرے شہر اچ رہندا ہے، میں فقط عادل بیگانہ۔ میری نی نی کردیاں جبھ نہیں تھکدی تے میں ہر دیاں جھڑکاں سہنا۔ مینوں آپ توں لبھ یا کہیں کول پچھ، میں ہک انمول خزانہ۔ مینوں ہجر دے جھولیاں بھن سٹنا ہے، میں جو راہ تے کھلویا۔ کہ اجے نویں نویں شوق جناب دے ہن، آپے اڑدی کڈھسی رنگ اے۔ اجے نویں نویں شوق جناب دے ہن، آپے اڑدی کڈھسی رنگ اے۔ میرا امن منجائے بھلا ہووی، نفرت دی چھیڑ کے جنگ اے۔ ترٹ ونجنی اے ڈور محبتاں دی، کیتی جداں پرواز پتنگ اے۔ بندے بندے توں پچھسن شالا، میرا کدے گیا عادل ملنگ اے۔ دوہڑا میری لسٹ which کوئی نہ، تہاڈی چپ دا صدقہ مینوں اے وی شہید کراونا پوندا ایتھے اج۔ ایتھے مرشد بٹو صاحب، ایتھے دسے نا، اج مینوں ملخ دے منہ تے تینوں کر لیا کیہڑے بندے کیل اے۔ ایتھے دسے۔ دسیں نا مینوں اج ملخ دے منہ تے، تینوں کر لیا کیہڑے بندے وکیل اے۔ ہک فون نوں چیندا، دوآ ملن نوں آؤندا، انج ہو گیا توں تبدیل اے۔ تے اگے تینوں قسم دا پیار ہوندا اے، ٹر آؤنا 100 100 میل اے۔ ہن ویکھ کے مینوں لک وینا ایں، بھلا ہووی یار دی۔